اس کی ڈوری کے لیے لفظ کہاں سے لاؤں؟ ارے سارے عالم کے مقدر کو جگایا جس نے، سارے عالم کے مقدر کو جگایا جس نے، اور اس کے جھولے پہ ملائک نے ترانے چھیڑے، اس کے جھولے پہ ملائک نے ترانے چھیڑے، ارے کیسر کسریٰ کی منڈیروں کو ہلایا جس نے اونچی آواز سے سبحان اللہ کیتا استقبال بہار اسدا، بولنا پڑے گا اگر بولے ماشاءاللہ، کیتا استقبال بہار اسدا، او جڑی آقا نال بہار رہیے، کیتا استقبال بہار اسدا، جڑی آقا نال بہار رہیے، کیتا استقبال بہار اسدا، جڑی آقا نال بہار رہیے، اسدا جڑی آقا نال بہار رہیے، مخمور بہار جھومٹیاں جدو دنیا تے سرکار، مخمور بہار جھومٹیاں جدو دنیا تے سرکار رہیے، کتا استقبال بہار اسدا جڑی آقا نال بہار، ہوئے عرض و سما روشن روشن، اونچی ماشاءاللہ، ہوئے عرض و سما روشن روشن، ہوئے عرض و سما روشن روشن، جدو عام نمائدہ چڑیا چل، جدو عام نمائدہ چڑیا چل، جدو عام نمائدہ چڑیا چل، ہوئے جگمگ جگمگ شیر مکا بابرکت ذات سوال، ہویا عرض و سما روشن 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 روشن، ہویا عرض و سما روشن روشن، جدو عام نمائدہ چڑیا چل، جدو عام نمائدہ چڑیا چل، ہویا جگمگ جگمگ شیر مگا بابرکت ذات سوال رہیے، بابرکت ذات سوال رہیے، کتا استقبال بہار اسدا، مخمور بہار جھومٹیاں جد دنیا تے، گھر مطلب دا آباد ہویا، گھر مطلب دا آباد ہویا، آباد ہویا، گھر مطلب دا آباد ہویا، بی بی آمنہ دا دل شاد ہویا، بی بی آمنہ دا دل شاد ہویا، بی بی دل شاد ہویا، جنو دین مبارک جنو دین مبارک نوریاں دی بار بار کثیر کتھا، بت گر گئے بچ بت خانے دے، آقا ہے انقلاب آ گیا، آقا ہے انقلاب آ گیا، بت گر گئے بچ بت خانے دے، بت گر گئے بچ بت خانے دے، بچ آتش کر ایرانیاں دے، بچ آتش کر ایرانیاں دے، بچ آتش کر ایرانیاں دے، اج ظلم دے شرک دے سر توحید والی تلوار آئیے، آگے چل آپ کے مانتا تھا کروں، بت گر گئے بچ
بت خانیاں دے بت خانیاں دے ظلم کفر شرکت سر توحید ولی طلبار شان چڑیا عرب دی دھرتی تے جد روشنی چار چودھار شان چڑیا عرب دی دھرتی تے جد روشنی چار چودھار ہوگی اٹھی کرن جنورے نبوت دی سر دے کسری جو پار ہو گئی خانیاں بچ ہو لرزہ تاری پریشان سب قوم کفار ہو گئی پیا تم ہر جا سیدی طاہر کوئی ہر جا سرکار سرکار ہو گئی اونچی آواز سے سبحان اللہ بلند آواز سے سبحان اللہ لکھنا میں محمد مدری وچ لکھنا مدری انگوٹھی لکھنا میں محمد مدری وچ مدری لکھنا میں محمد لکھنا میں محمد مدری او جڑی ہے سلیمان دی انگلی وچ لکھنا میں محمد مدری وچ جڑی ہے سلیمان دی انگلی وچ جڑی ہے سلیمان دی انگلی وچ جڑی ہے سلیمان دی انگلی وچ اللہ پاک بنو انگوٹھی لائے عرش تو نقش نگار تو کہہ رہا ہوں لکھنا میں محمد مدری رت لکھنا میں محمد مدری رت جڑی آئی سلیمان دی انگلی رت جڑی آئی سلیمان دی انگلی وچ اللہ پاک بنو انگوٹھی لائے عرش تو نقش نگار آئیے اللہ پاک بنو میں انگوٹھی لائے عرش تو نقش نگار آئیے مقبور بہانا چومٹیاں دنیا دے سرکار آئیے مقبور بہانا چومٹیاں جد دنیا دے سرکار آئیے کتا استقبال بہار اس دا جڑیا کا تیرے لال جیا کوئی لال نہیں جیا کوئی لال نہیں تیرے لال جیا کوئی لال نہیں کوئی اس جیا سونا بال نہیں تیرے لال جیا کوئی لال نہیں تیرے لال جیا کوئی لال نہیں لال نہیں جڑی تک رخسار انوار کب کول سواری رک دی گئی کب کول سواری رک دی گئی پھر جھک دی گئی پھر نعرہ تکبیر تاج و تخت ختم نبوت شان صحابہ کب کول سواری رک دی گئی پھر جھک دی
جھکدی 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 گئی کبھی قوم سواری رکدی گئی پھر جھکدی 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 گئی پھر جھکدی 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 گئی کر کر کے سجدے رب سینو ود لکھ لکھ شکر گزار کبھی قوم سواری رکدی کبھی قوم سواری جھکدی گئی پھر جھکدی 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 گئی پھر جھکدی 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 گئی کر کر کے سجدے رب سینو ود لکھ لکھ شکر گزار میری بہو کمزور سواری سی سواری تھی میری بہو کمزور سواری تھی جڑی تیز چلن آ رہی سی جڑی تیز چلن آ رہی سی ان پر لگ گئے ان پر لگ گئے ان پر لگ گئے میں دنگ رہ گئی جد سائیں ہاتھ مہارے اب شیما نے دلیل یہ پیش کی او کون سی ڈوریاں دے دی سی بول پہ بول پہ بول پہ او کون سی ڈوریاں دے دی سی کون سی لوریاں دیتی سی تیرا جھولا کون جھولے دی سی تیرا جھولا کون چلیندی سی تیرا جھولا کون جھولے دی سی او شیما بنت حلیمہ میں جڑ کے دی بڑ دربار او کون سی لوریاں دیتی سی تیرا جھولا کون چلیندی سی تیرا جھولا کون جھولے دی سی تیرا جھولا کون جھولے دی سی او شیما بنت حلیمہ میں جڑ کے دی بڑ دربار کہو ذرا سبحان اللہ بھائی لپٹ کے راتے آگے نہیں لپٹ کے راتے آگے میں دل رحمت نال رنگا گئے نے دل نال لگا کے نے دل رحمت نال رنگا گئے نے اے پاک جماعت صحابہ دی تقدیر نصیب سنبھالی اونچی آواز سے اور بلند آواز سے سارے یار نبی نو پیارے پر یار غار نے کیا کہنے تے جن منگیا لڑکا پیدا پھڑ کے اس مار جرار نے کیا کہنے تے جد حق محبوب دا حق بڑھیا عثمان دے پیار دے کیا کہنے کہ جنو طاہر آقا بیر کبے حیدر قرار دے کیا باغ جگہ من والیا سائیاں میرے جلدی باغ جگہ دے دیدار دی پیاسیاں اکھیاں دی میرا مالک پیاس بجھا دے جد شان صدق دے پردے گزری اوڈا روضہ پاک دکھا دے جد شہر دیا تو قسمہ چاہیا اوتھے طاہر نو دفنا دے اونچی آواز سے کہو ذرا سبحان اللہ مدینہ اکھنال رب دا میں گھر ویکھ آیا نالے مصطفیٰ دا میں در ویکھ آیا نالے مصطفیٰ دا میں در ویکھ آیا چھڑیا مدینہ سی جان نکل دی اوہ اج تک نہیں پئی حالت سنبھل دی اج تک نہیں پئی حالت سنبھل دی بہت سخت درد ہجر ویکھ آیا نال مصطفیٰ دا میں در ویکھ آیا اونچی کہو ذرا سبحان اللہ بلندوا سے سبحان اللہ مجھے ربائی یاد آگئی اچھا تم ہی ہو بہت عاشق کا عشق دے دعوے کیتے بہت عاشق کا عشق دے دعوے کیتے تشدید دا عشق جمالے طاہر یار غار والی دے راسن لوگ مثالے بہار
ستا اج بھی رسول دے نالے تو پھر میں کیا کہہ رہا ہوں وہ دی ذات نمن کمالات نمن برکات نمن معجزات نمن تے صفات نمن گلبات نمن وہ دی ساری پاک جماعت نمن او دی ذات نمن او دی ذات نمن تے صفات نمن کمالات نمن برکات نمن برکات نمن معجزات نمن او دی ساری پاک جماعت نمن او دی آل نمن او دی آل نمن او دی آل نمن او دی آل نمن اصحاب نمن او دی آل نمن اصحاب نمن ازواج نمن فقط ایک دی چار بنات نو نعرہ تکبیر عقائد علماء اہل السنت نعرہ تکبیر تھک تو نہیں گئے بھائی مکمل کرو سناؤ سبحان اللہ ماشاء اللہ گلہ عرش تے رب نل کیتیاں سن کیتیاں سن کیتیاں سن کیتیاں سن ہاتھ بلند کرو عقیدہ ہمارا گلہ عرش تے رب نل کیتیاں سن میراج والی اس رات نمن میراج والی میراج گلہ عرش تیرا گلہ عرش تے رب نل کیتیاں سن میراج والی اس رات نمن تے او دے رو دے اقدت بچ طاہر بندہ پڑھ ون پاک حیات نو او دی روزے اقدت بچ طاہر او بندہ پڑھ ون او دی روزے کیوں نہیں بول رہے کیوں نہیں بول رہے او دی روزے او دی روزے روزے اقدس بچ طاہر بندہ پڑھ ون پاک حیات نو من اخلاق تیرے سبحان اللہ سبحان اللہ سبحان اخلاق تیرے سبحان اللہ شیریں گفتار تو صدقے تیرے لب سونے تیرے نین سونے تیرے لب سونے تیرے نین سونے تیرے لب سونے تیرے نین تیرے لب سونے تیرے نین سونے زلفا خمدار تو صدقے تیرا جسم سونا تیرا جسم سونا دل کا چرخدار تو صدقے تیری ساری آل تو طاہر صدقے او تیرے ہر ایک یار تو صدقے آئے تیرا اسم سونا تیرا جسم سونا تیرا جسم سونا دل کا شرخسار تو صدقے تیری ساری آل تیری ساری آل تو طاہر صدقے او تیرے ہر ایک یار تو صدقے عبداللہ لوگ کہتے ہیں صدیق کو مانتے ہیں جی ہاں مانتے ہیں عمر کو مانتے ہیں بالکل مانتے ہیں عثمان کو مانتے ہیں جی مانتے ہیں مگر کہتے ہیں علی کو نہیں مانتے جی نہیں مانتے علی کو جی نہیں مانتے کیوں ہمارا دعویٰ تھا ہے اگر علی کو کوئی ماننے والی قوم ہے جماعت ہے تو وہ اہل سنت والجماعت میں مانتا ہوں آپ مانتے ہیں اور مانتے جیسے ماننے کا حق ہے ہم عملی ماننے والے ہیں عملی ماننے والے ہیں نعرہ باز نہیں نماز باز ہیں قرآن باز ہیں کلمہ باز ہیں تہجد باز ہیں ہمارے پاس سیرت علی کی اگر چاہتے ہو تو میں مولا علی کی خدمت عالیہ میں ایک گفٹ پیش کروں سنیں گے جو سنیں گے ہاتھ کھڑا کر کے کہو کہ واہ علی جو نہیں مانے گا منکر ہوگا مل کے کہو طاہر جھنگوی ترجمان امداد اللہ مہاجر مکی کا
عطا اللہ شاہ بخاری کا، شیخ الہند کا، حسین احمد مدنی کا، لاہوری کا، تمام دیوبند کا، ترجمان ہے عقائد کے نظریات کا. یہ میری آواز اپنی نہیں، دیوبند کی آواز ہے، سارے سنیوں کی آواز ہے، دیوبندیوں کی آواز ہے، سنیوں کی آواز ہے. اب سنو، میں خاک علی علی دی جتیاں دی، او میں خاک علی دی جتیاں دی تے میرا مرشد پاک علی ہے. سونا اس خاتون دا شوہر ہے جڑی پاک رسول دی تھی. علم دے شہر دا باپ علی، جڑے علم دا شہر نبی ہے، انہیں خواب دے وچ دیدار اپنے دی او دیتی طاہر نو چھلکی. میں خاک علی دی علی میں خاک علی دی جتیاں دی تے میرا مرشد پاک علی ہے. سونا اس خاتون دا شوہر ہے جڑی پاک رسول دی دھی ہے. اس علم دے شہر دا باب علی جڑے علم دا شہر نبی ہے تے انہیں خواب دے وچ دیدار اپنے دی دیتی طاہر نو چھلکی. خلاصہ اد کر رہا ہوں بھائی، بہو والا عرفہ شان ملی، بہو والا عرفہ شان ملی، شان